حضرات گرامی 11 ربیع الاول شریف دا اج مبارک دن اور جمعۃ المبارک دیاں اے مقدس کڑیاں کل 12 ربیع النور شریف کملی والا جدو دنیا دے اتے رحمت بن کے تشریف لے کے آیا او دن ساڈے درمیان جلوہ گر ہون والا ہے اور او رات آن والی ہے جس رات نو اللہ نے ساریاں راتاں دے اتے فضیلت عطا فرمائی۔ او مقام او ٹائم او کڑیاں آن والیاں نے جنہ کڑیاں نو اللہ نے ساریاں کڑیاں دے اتے فضیلت عطا فرمائی۔ میرے کریم نبی اس دنیا دے اتے تشریف لے کے آئے تے رب نے ہر پاسے خوشیاں ہی خوشیاں عطا فرما چھڑیاں۔ قرآن مجید فرقان حمید دے وچوں جڑی آیات مقدسہ تلاوت کی تھی اس دے اندر خالق کائنات نے ارشاد فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین، اے محبوب اساں تانوں تمام جہاناں واسطے رحمت بنا کے بھیجے آئے، تمام کائنات واسطے، تمام جہاناں واسطے۔ جہان کنے نے پوری دنیا دے اتے، پورے عالم اسلام دے اتے اور پورے جہاناں دے اندر، یعنی کہ پوری اللہ تعالیٰ دی بنائی ہوئی کائنات دے اندر کتنے جہان نے؟ 18,000 جہان اللہ تعالیٰ نے بنائے۔ کتنے جہان نے؟ 18,000 جہاناں واسطے، صرف ایک جہان واسطے نہیں، 2 جہان واسطے نہیں، 3 جہان واسطے نہیں، بلکہ فرمایا 18,000 جہاناں واسطے اے محبوب اساں تانوں رحمت بنا کے ٹورے آئے، اساں تانوں رحمت للعالمین۔ اللہ تعالیٰ نے جمع دا صیغہ استعمال فرمایا، عالمین۔ ایک عالم ہوئے تے ایک جہان ہوندا ہے، عالمین دا معنی ہوندا ہے سارے جہان۔ اللہ نے جننے بھی جہان بنائے ہر جہان واسطے رب نے اپنے یار نو رحمت بنا کے بھیجیا۔ عام لفظاں دے اندر اگر ترجمہ کرا تے انج سمجھ لو جتھوں تک اللہ دی خدائی ہے اوتھوں تک میرے مصطفیٰ دی بادشاہی ہے، جتھوں تک رب کائنات دی خدائی ہے۔ جس شے نو اللہ نے تخلیق فرمایا ہے، جیڑی شے دا عرشاں والا مالک رب ہے، اس شے دا او دا محبوب جیڑا ہے نبی بن کے آیا ہے، اس شے دا او دا یار جیڑا ہے او نبی بن کے آیا ہے۔ یا ایوہ الناس قد جاءکم برہان من ربکم وانزلنا الیکم نورا مبینا، فرمایا اے لوگو میری طرفوں تواڈے وال ایک آ گئی روشن دلیل، اور فرمایا اسا نور مبین تواڈے کول بھیجے آئے۔ روشن دلیل اللہ تبارک و تعالی نے اپنی بھیج دیتی۔ کوئی بندہ کو گل کردا ہے نا، کوئی بات کردا ہے تو انہوں لوگی آندے نے اپنا جڑا دعویٰ کیتا ہے دے اتے دلیل پیش کر، دلیل دے کہ کیا تیری یہ گل جڑی یہ سچی ہے، وہ بندہ پھر دلیل دیندا ہے۔ اگر سچی ہوئے تو لوکی مان لیندے نے، اگر جھوٹی ہوئے تو لوکی انکار کر دیندے نے۔ جدوں اللہ تبارک و تعالیٰ نے اپنی وحدانیت دا اعلان کیتا، فرمایا لوگو میں خدا ایک کا، میری عبادت کرو، میرے تو علاوہ کسے دی عبادت جائز ہے نہیں، میرے تو علاوہ کسے نو الہ نہ منیا جے، میرے تو علاوہ کسے نو سجدہ نہ کریا جے۔ لوگاں دے دل دے وچ خیال آیا او آندا میں ایک کا، میرے تو علاوہ کوئی عبادت دے لائق نہیں، میرے تو علاوہ کوئی دوجا خدا کوئی نہیں۔ اگر اے گل ہے او تے نظر نہیں آندا، اے دی کوئی دلیل بھی تے ہونی چاہیے نا۔ تو رب کائنات نے پھر اپنے یار نو دنیا دے اوتے بھیجیا اور فرمایا لوگو اگر تانوں دلیل چاہیے نا کہ خدا ایک کے نظر نہیں آندا، اے دی دلیل کی ہے؟ فرمایا پھر میرے یار نو ویکھ لو، میرے یار دے وچوں تانوں میرے جلوے نظر آ جان گے۔ فرمایا میرے محبوب نو دیکھ لو، میرے محبوب دے وچوں تانوں میرے جلوے نظر آن گے۔ اس واسطے کسی نے کہا سی نا کہ خدا کی تجلیوں کا انوار دیکھ لو، تخلیق خدا کا دل نشیں شاہکار دیکھ لو۔ ارے بنا کر خدا نے خود یہ کہا جسے دیکھنا ہو مجھ کو میرا یار دیکھ لو۔ اللہ تعالیٰ نے اپنی دلیل بنا کے لوگاں وال اپنے محبوب نو بھیجیا اور فرمایا ساری کائنات سارے جہاناں واسطے اساں اپنے یار نو بھیجیا، کسے ایک واسطے نہیں، کسے 2 واسطے نہیں، کسے 3 واسطے نہیں، بلکہ سارے جہان 18,000 عالم، فرمایا سارے عالماں واسطے سارے جہاناں واسطے اساں اپنے محبوب نو تخلیق فرمایا ہے۔
رب دا قرآن بیان کردا ہے پیا قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا۔ اللہ تبارک و تعالی نے فرمایا اے محبوب انہاں لوگاں نو کہہ دیو میں تواڈے ساریاں ول اللہ دا رسول بن کے آیا واں، تواڈے ساریاں ول رب دا نبی بن کے آیا واں۔ اللہ تبارک و تعالی نے اپنے یار نو جس وقت دنیا دے اوتے ٹوریا رب کائنات نے قرآن دے اندر بیان فرمایا لوگو اے نہ سمجھیا جے کہ کسے ایک قبیلے واسطے نبی بن کے آیا ہے، اے نہ سمجھیا جے کہ کسے ایک برادری واسطے نبی بن کے آیا ہے، اے نہ سمجھیا جے کہ کسے ایک جناب والا ضلع واسطے نبی بن کے آیا ہے، اے نہ سمجھیا جے کہ کسے ایک صوبے واسطے نبی بن کے آیا ہے، اے نہ سمجھیا جے کہ کسے ایک ملک واسطے نبی بن کے آیا ہے، بلکہ میں جتھوں تک اپنی مخلوق پیدا فرمائی ہے ہر ایک جہان وال میں اپنے یار نو رسول بنا کے ٹوریا وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ فرمایا محبوب سارے جہانہ واسطے اسا تینو رحمت بنا کے ٹوریا، اس واسطے اسی اہل سنت و جماعت آقا دا میلاد منا کے جشن عید میلاد النبی دیاں خوشیاں دا اظہار کر کے اپنے گھراں نو سجا کے اپنیاں مسجداں نو سجا کے اپنے بازاراں نو سجا کے اپنیاں گلیاں سجا کے بس ایک اعلان کرنے آ کے رحمتاں برسون والا رحمتاں برسون والا رحمتاں برسون والا۔ ایک انجدیاں رحمتاں برسون والا نبی آیا ہے۔ اگر میرے آقا دنیا دے تے تشریف نہیں لے کے آئے اے جناب ماواں نو منڈیاں دے اندر بیچ دیتا جاندا، حضور دنیا دے تے تشریف نہیں لے کے آئے اے بچیاں نو زندہ درگور کر دیتا جاندا ہے۔ الحمدللہ میں او جگہ ویکھ کے آیا جتھے کفار مکہ بچیاں نو زندہ دفن کردے سن، اج بھی اس جگہ دے اوتے اتنا خوف اور دہشت تاری ہو جاندہ ہے جس جگہ دیتے کافر اپنیاں بیٹیاں زندہ دفن کر دے سن، لیکن جدو میرے نبی دنیا دیتے آئے نے میرے آقا نے فرمایا لوگو اے ماواں منڈیاں دے وچ بیچن واسطے نہیں ہوندیاں بلکہ انہاں دی خدمت کرو گے رب جنت عطا فرما چھڈے گا۔ جدو میرے آقا آئے حضور نے فرمایا لوگو اے بچیاں زندہ دفن کرن واسطے نہیں ہوندیاں بلکہ جنوں اللہ دے بیٹیاں عطا فرمائے انہاں دی پرورش اچھے طریقے دے نال کرے، انہاں نو دین سکھائے، انہاں نو گھر دے اندر رہن بہن دا طریقہ دسے، انہاں دی پرورش چنگی کر کے انہاں دو بچیاں دی شادی کر چھڈے۔ میرے آقا نے فرمایا قیامت والے دن جنت دے اندر میرے نال انجے گا جویں ہاتھ دیاں دو انگلیاں جڑیاں ہویاں نے۔ پھر کیوں نہ کہیے کہ رحمتاں برسون والا رحمتاں برسون والا۔ سنیاں دا بچہ بچہ سنیاں دے جناب والا ہر گھر دے اندر خوشیاں، سنیاں دے جناب والا ہر محلے دے اندر خوشیاں، ایمان والے آندے ہر گھر دے اندر لائٹنگ، ہر گھر دے اندر چراغاں، ہر گھر دے اندر لنگر دا انتظام کر کے اسی دسنے رحمتاں برسون والا۔ میں کہنا وا جناب
اس ماں نو خوشی منانی چاہیے جنوں میرے نبی دے آن نال عزت ملی، اس باپ نو خوشی منانی چاہیے جنوں میرے نبی دے آن نال مقام ملیا، اس بیٹی نو خوشی منانی چاہیے جنوں میرے نبی دے آن نال عزت ملی، ہر اس امتی نو خوشی منانی چاہیے جنوں آقا دے آن نال عزتاں ملیاں ہویاں نے، رحمتاں برسون بھائی ماڑیاں نو گل لاؤن والا، ماڑیاں نو گل لاؤن والا، میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم حضور دے میلاد دی محفل حضرت عبداللہ بن مبارک آپ تقریر کر دینے پہ، تقریر کردیاں ایک بندہ اٹھ کے کھڑا ہویا، انہیں عرض کی تھی حضرت صاحب میں بڑا غریب ہاں، دنیا بڑی کٹھی ہوئی ہے تے ہے بھی میں حضور دی آل ہاں، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آل ہاں، سید ہاں، اینا لوکاں نو کہو کہ میری خدمت کرن، جیڑا خدمت کرے گا جس نبی دی محفل دے وچ آئے ہو او دی آل دی خدمت کرو گے تو نبی راضی ہو جائے گا، انہاں نو کہو میری خدمت کرن۔ حضرت عبداللہ بن مبارک رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اعلان کیتا لوگو سید زادہ ہے اے دی خدمت کیتی جائے، جیڑا بندہ خدمت کرے گا آج دی محفل میلاد دے اندر او دے واسطے دعا کیتی جائے گی۔ لوگاں نے خدمت کرنی شروع کر دیتی، ایک بچہ کھڑا ہویا نوجوان اٹھ کے عرض کردا ہے حضرت صاحب میرے کول 3 روپیے نے، میں 3 روپیے خدمت کرانگا تے دعاواں بھی میں 3 ہی کروانیاں نے۔ انہیں کیا روپیے بھی 3 نے، 3 روپیے خدمت کرانگا تے دعاواں بھی میں 3 ہی کروانیاں نے۔ انہیں کہا جی ٹھیک ہے، انہیں جناب جدے گل کیتی نا تے سارا مجمع ہسن لگ پیا، مسکراہٹ ہر ایک دے چہرے دے اتے آ گئی کہ بچہ کنج دی گل کردا پیا۔ انہیں کہا جی ٹھیک ہے، 3 روپیے انہیں سید زادے دی خدمت کر دیتی، محفل ختم ہوئی، اٹھ کے کھڑا ہویا کہنے لگا حضرت صاحب دعاواں کرو، میں 3 روپیے دیتے نے تے 3 دعاواں کروانیاں نے۔ آپ نے فرمایا جی بالکل اساں وعدہ کیتا ہے تے کرانگے۔ انہوں نے کہا جی دسو کیڑی دعا کروانا چاہندے ہو؟ آندا جی پہلی دعا اے وے کہ میں جدوں دا ہوش سنبھالی ہے نا میں اودوں دا غلامی دے اندر ہاں، غلامی دی زندگی گزارنا وا پیا تے ایک بندے دی میں غلامی کرنا وا، او دا میں نوکر ہاں، تے لہذا دعا کرو اللہ تعالیٰ مینوں غلامی تو نجات عطا فرمائے۔ حضرت عبداللہ بن مبارک نے ہاتھ چکے اور دعا کی تھی۔ آپ نے فرمایا دوسری دعا، انہیں کہا جی دوسری دعا اے وے جس مالک دی میں غلامی کرنا وانا نوکری کرنا وا او مالک یہودی تے بندہ بڑا چنگا ہے تے میرا انہوں چھڑ کے جان تے بھی دل نہیں کردا، دعا اے کرو کہ اللہ تعالیٰ انہوں بھی مصطفیٰ دا کلمہ پڑھن دی توفیق عطا فرما چھڑے۔ جدوں انہیں انہی گل کیتی تے آپ نے دعا کر چھڑی، فرمایا ان تیسری دعا دس، آندہ جی میری تریجی دعا اے وے دعا کرو کہ اونی دیر تک موت نہ آوے جنی دیر تک کملی والا نہ آ جائے، اونی دیر تک مرا نہ جنی دیر تک حضور دی زیارت نہ ہو جائے۔ یہ 3 دعاواں اس محفل میلاد دے اندر کیتیاں گئیاں اس بچے واسطے۔ بچہ جناب والا راضی راضی اپنے مالک دے کول گیا، جا کے دروازہ کھڑکایا، کو مالک نے بوہا لایا، بوہا لا کے کہنے لگا کہ تینوں 3 روپیے دیتے سن بازاروں سودا لے آن واسطے، تے 10 سودا کتھے ہی تے آیا بھی لیٹ ہے۔ انہیں کیا مینوں پتا ہے تو 3 دیتے سن، گیا بھی سودا لین سا، پر گل اے وے کہ جاندا سا پیا تے راہ دے وچ میرے نبی دا میلاد ہوندا سی پیا، راہ چ حضور دی محفل سجی ہوئی سی تے میں اس محفل چ بیٹھا ماں، اوتھے ایک سید زادہ آیا تے اودی خدمت میں جڑے 3 تو دیتے سن 3 روپیے میں اودی خدمت کر چھڈی ہے، سودا میں کوئی نہیں لے کے آیا، پر اے وے کہ 3 روپیاں دے بدلے دے اندر میں 3 دعاواں کروا کے آیا ماں۔
نبی دے میلاد دے اندر میں 3 دعاواں کروا کے آیا. انہیں کہا اچھا چل آ جا اندر, کام تے جڑا او سی تو کر رہے ہیں, کیتا ہی نہیں کیتا او تے علیحدہ بات ہے. ہن مینوں اے دس دعاواں کیڑیاں کروائیاں نے؟ مالک یہودی ہے, بچے نو کول بٹھا لیا نوجوان نو تے کہن لگا دس کیڑیاں دعاواں کروا کے آیا ہے؟ انہیں کہا جی پہلی دعا تے میں اے کروائی ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے میلاد دی محفل دے اندر کہ میں جیوں ہوش سنبھالی ہے میں غلامی دے اندر ہاں, اللہ پاک مینوں غلامی تو نجات عطا فرمائے. حضرات گرامی جدو اس بچے نے دعا دسی نا اپنے مالک نو دعا دسن دی دیر ہے تے انہیں کہا جا میں تینوں اج تو بعد آزاد کرنا وا. حضرات گرامی اس مالک نے اس بچے نو آزاد کر دیتا, فرمایا آج تو بعد میں تینوں آزاد کرنا. جناب بچہ آزاد ہو گیا, کھن لگا ہن تو جا جتھے جانا چاہنا ہے, پر میری ایک شرط دے کہ اگلیاں 2 دعاواں مینوں دس کے جانیاں نہیں. کیڑی کیڑی کروا کے آیا ہے؟ حضرات بچہ جڑا ہے ہاتھ بن کے اپنے مالک دے سامنے کہن لگا اے ایک دعا جڑی ہے میں اپنے واسطے کروائی سی, اے دوجی دعا میں تیرے واسطے کروائی ہے. او مالک بولیا تے کہن لگا دس کیڑی دعا کروا کے آیا ہے؟ بچہ بولیا تے آندا میں دعا اے کروائی ہے کہ تو بندہ بڑا چنگا ہے, مینوں تیری نوکری کردیاں بڑا عرصہ ہو گیا, اج تک تو مینوں ڈانٹیاں کوئی نہیں, اج تک تو مینوں ماریا کوئی نہیں. میں دعا اے کروائی ہے جویں میں مصطفیٰ دا غلام ہاں ایویں تو میرے کملی والے دا غلام بن جا. اس طریقے دنال اللہ تینوں بھی ایمان دی دولت عطا فرمائے, تو بھی میرے کملی والے دا کلمہ پڑھ لویں. اے بچہ کہندا ہے اجے الفاظ میری زبان چوں نکلدے نے پے تے مالک جناب زبان حال دے نال کلمہ پڑھدا سی پیا. انہیں کیا جے میں گل کرنا وا پیا تو جناب کلمہ پڑھدا ہے پیا تے بول کے کہندا لا الہ الا اللہ ہو لا الا اللہ پڑھیے لا الہ. آندا جناب ادھروں دعا کروا کے آیا نبی دی محفل دے وچوں گھر آیا وا. 2 دعاواں جیڑیاں نے آوندیاں ہی قبول ہو گئیاں. ایک مینوں بھی آزادی مل گئی, دوجا میرے مالک نے بھی کلمہ پڑھ لیا. کہن لگا کہ ہن انج کر تیجی دعا دس کیڑی دعا کروا کے آیا ہے؟ انہیں کہا تیسری دعا اے کروائی ہے اونی دیر تک موت نہ آوے جنی دیر تک کملی والا نہ آ جائے. او یہودی مالک جڑا ہے بولیا تے کہن لگا او بیلیا تو تے پرانا کلمہ پڑھیا ہے, نبی دی میلاد دی محفل دے وچوں وی آیا ہے, میں ہن کلمہ پڑھیا ہے پر میرا ایمان اے وے او جڑا نبی تے خدا اج دیاں 3 دعاواں دے وچوں 2 دعاواں فوراً قبول کر سکدا ہے, او تیجی دعا بھی اج ہی قبول کرے گا. انہیں کیا میرا ایمان وہ تیسری دعا بھی اج قبول کرے گا. انہیں کیا انج کر اگے بھی نبی دی محفل چوں آیا ہے ہن جناب تم بھی وضو کر میں بھی وضو کرنا وا, ایتھے گھر دے وچ بیٹھ کے مصطفیٰ دیاں نعتاں پڑھنے آ. حضرات تمہاں نے وضو کیتا میرے نبی دا ذکر کرنا شروع کر دیتا, میرے نبی دیاں نعتاں پڑھیاں جا رہیاں نے, ویلا گزردا جا رہا او بچہ جڑا ہے بار بار دروازے وال ویندا ہے پیا, بار بار دروازے تے نظر جاندی ہے پئی. مالک بولیا تے کہن لگا بیٹا دروازے وال کی وینا ہے؟ اگے بول کے آندا کیا ہے وعدہ یار نے آؤں گا دن ڈلے, کیا ہے وعدہ یار نے آؤں گا دن ڈلے. سورج خدا کے واسطے ہو جا تلے تلے.
یار نے وعدہ کیتا ہے آواں گا دن ٹلے، اس واسطے بار بار بوبے الوینا وا پیا تے اکھاں دے وچوں اتھرو، اکھاں دے وچوں کملی والے دی یاد دے اندر آنسو۔ میں کیا یہ تے وہ نوجوان سی تے بچہ سی تے مالک سی تے روندے سن پہ کملی والے دی جدائی اور کملی والے دے انتظار دے اندر اس استنے حنانہ دا کی حال ہوئے گا جدے نال میرے آقا کنڈ لا کے ٹیک لگا کے تے میرا نبی جمعہ دا خطبہ ارشاد فرماندہ ہوندا سی۔ حضور جمعہ دا خطبہ ارشاد فرماندے ہوندے سن تے ایک مائی آئی انہیں کہا یا رسول اللہ تسی ہے کھجور دے درخت دے تنے دے نال ٹیک لا کے خطبہ دیندے ہو، اگر تسی اجازت دیو تو میں تواڈے واسطے ممبر نہ بنوا دیاں۔ کملی والے میں ممبر بنوا دینی یا میرے آقا نے اجازت دیتی، ممبر بن گیا۔ جدو ممبر آیا میرے آقا اس ممبر دے اتے بہ کے خطبہ دیندے نے پہ تے صحابہ فرماندے نے رون دی آواز آندی ہے پر رون والا نظر نہیں آندا پیا۔ رون دی آواز آئی لیکن رون والا نظر نہیں آندا، تے رون دی بھی آواز انج نہیں آئی جی میں عام بندے روندے نے، فرمایا انج دی آواز آئی جی میں گبن اونٹنی جیڑی ہے وہ جناب والا روندی ہے تے کراہ دیئے اور جناب والا آہو زاریاں کر دیئے، انج دی رون دی آواز آئی۔ میرے آقا اپنے ممبر تو تھلے اترے، اس کھجور دے خشک تنے دے کول جا کے میرے نبی نے انہوں پیار کرنا شروع کر دیتا ہے۔ میرے آقا او دے نال محبت فرماندے نے پہتے صحابہ فرماندے نے او جناب جدو کو محبت کرن والا مل جائے بچہ روندا ہوئے تے بڑا پیار کرے نا تے بچے دیاں ہچکیاں بج جاندیاں نے، او ہچکیاں لے لے کے روندا ہے۔ صحابہ فرماندے نے اساں ویکھے اللہ دی عزت دی قسم ہے او کھجور دے درخت دا تنا جڑا ایویں ہچکیاں لے کے روندا سی پیا۔ جدوں یاد سونے دی آئی تے لکڑا رو پئیاں، جدوں یاد سونے دی آئی تے لکڑا، بھائی جدوں یاد سونے دی آئی تے لکڑا، ہن چھلی نہ جائے جدائی تے لکڑا رو پئیاں، ہن چھلی نہ جائے جدائی تے لکڑا۔ میرے آقا انہوں پیار کیتا، وہ چپ کر گیا آستہ آستہ نا چپ کر گیا۔ میرے نبی نے فرمایا تیری جیڑی خواہش مینوں دس، اگر تو چاہے تے میں تینوں قیامت تک ہرا بھرا کر دینا وا، اگر تو چاہے قیامت تک تینوں ہرا بھرا کر دینا، تیرے اتے پھر کھجوراں لگن گیاں تے لوکی پھل کھان گے، اور اگر تو چاہے تے میں تینوں جنت دے اندر پہنچا دینا وا۔ انہیں آکھیا یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نہ مینوں جنت دا شوق ہے تے نہ میں قیامت تک ہرا بھرا ہونا چاہنا وا، بس ایک ہی تمنا ہے جنی دیر تک قیامت نہ آوے انی دیر تک تیرے بوے دے اتے رہنا چاہنا وا، جنی دیر تک قیامت نہ آوے انی دیر تک تیرے بوے تے رہنا چاہنا۔ انہوں پتا سی کہ ایتھوں نالو ود کے دولت بھی کوئی نہیں تے ایتھوں نالو ود کے جنت بھی کوئی نہیں۔ نام جنت کا تم نے سنا ہے، میں نے اس کا نظارہ کیا ہے، نام جنت کا تم نے سنا ہے، میں نے اس کا نظارہ کیا ہے۔ حضرات استنے حنانہ بھی جاندا سی کہ کملی والے دے بوے دے اتے جڑا نوکر بن کے بہ جاندا ہے اے جنتاں جیڑیاں نے آپ ہی لب جاندیاں نے، اے جنتاں جیڑیاں نے خود بخود مل جاندیاں نے۔ سرکار کا روزہ ہے چپ چاپ کھڑے رہنا، جب تک نہ ملے معافی قدموں میں پڑے رہنا۔ حضور دی
بارگاہ دے اندر میرے آقا نے پھر انہوں اپنے ممبر والی جگہ دے اتے فرمایا انہوں اس جگہ دے اتے دفن کر دیتا جائے جس جگہ دے اتے میرے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا ممبر ہے اوتھے ہی جناب والا وہ استن حنانہ ہے اور جس جگہ تو استن حنانہ نو کٹیا گیا جناب والا زمین جو کٹیا گیا اوتھوں دے ممبر دے اوتھے جڑا بنایا نا جناب اونا پلر اس پلر دے اتے اج بھی استن حنانہ لکھیا ہویا ہے اس پلر دے اتے اج بھی اس نے حنانہ لکھیا تو میں بات عرض کردا سا پیا کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام او جناب نعتاں پڑھدے نے پے تے رات گزردی جا رہی ہے رات گزردی جا رہی تے تریجی دعا دے ویلے دا جناب والا قبولیت دا ٹائم نہیں آوندا پیا دوویں مالک بھی تے جناب او نوکر بھی نو مسلم بھی تے مسلمان بھی دروازے ول ویندے نے بار بار ویندے نے بار بار ویندے نے بار بار ویندے نے تے ایک ہی عرض کردے نے آ بھی جا واللیل زلفاں والیا آ بھی جا واللیل زلفاں والیا آ بھی جا واللیل زلفاں والیا طیب دا ویلا ہویا تے فرماندے نے بینی بینی خوشبو سونی سونی خوشبو تے جناب والا جدر نظر مار دے نے نور ہی نور نور ہی نور جدر نظر مار دے نے اس واسطے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے پیارے صحابی جناب حضرت ارباز ابن ساریہ فرماندے نے میں نبی پاک علیہ الصلوۃ والسلام کو سنے آئے ان الارباز ابن ساریہ رضی اللہ تعالیٰ عنہ ان رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم انہو قال انی عند اللہ مکتوب خاتم النبیین وان آدم لمنجدل فی دینتہ وسأخبرکم بأول امری دعوت ابراہیم وبشارت عیسیٰ ورؤیا ملت رأتہین وداتنی وقد خرج لها نور اضاء لها منہ قصور الشام آپ فرماندے نے میرے آقا نے فرمایا لوگو میں رب والوں خاتم النبیین بن کے آیا ماں اور فرمایا میں جناب حضرت ابراہیم علیہ السلام دی او دعا ماں جیڑی انہاں کعبہ بنا کے منگی سی ربنا وابعث فیہم رسولا اے اللہ اپنا رسول مبعوث فرما میں او رسول بن کے آیا اور پھر میرے آقا نے فرمایا میں جناب عیسیٰ دی او بشارت ہاں جیڑی انہاں فرمایا سی رسولا مبشرا بیدی فرمایا میرے تو بعد ایک نبی آئے گا میں او دی تو انو بشارت دینا ماں پیا دنیا تے نام محمد ہوئے گا آسمانہ تے نام احمد ہوئے گا فرمایا میں او جناب عیسیٰ علیہ السلام دی بشارت بن کے آیا مبشرم برسول یاتی من بعد اسمہ احمد میں او بشارت بن کے آیا اور پھر فرمایا جدو میں پیدا ہویا جناب حضرت آمینہ فرماندیاں نے جدو میرا لال میری گود دے اندر آیا فرماندیاں نے بیٹھی میں مکے دے اندر آتے ملک شام دے محلات دی میں زیارت کرنی آ پائی ملک شام دے محلات دی زیارت کرنیاں فرماندیاں نے خارجہ منی نور میرے وچوں انج دا نور خارج ہویا انج دا نور خارج ہویا انج دا نور خارج ہویا جناب والا مکے دے اس مکان دے اندر بہ کے جتھے اج مکتبۃ المکۃ المکرمہ لکھیا ہویا ہے اس مکان دے اندر بہ کے جناب آمینہ پاک نے میرے مصطفیٰ نو جنم دیتا پہاڑاں دی وادی دے اندر بہ کے منہو قصور الشام شام دے محلات دا جناب آمینہ نے نظارہ کر لیا شام دے محلات دا نظارہ کر لیا اس واسطے اسی آنیا نور ازلی چمکیا غائب اندھیرا ہو گیا کملی والا آ گیا تھا تھا سویرا کملی والا آ گیا تھا ارباب نظر کو کوئی ایسا نہ ملے گا ارباب نظر کو کوئی ایسا نہ ملے گا ارے بندہ تو مل جائے گا پر مولا نہ ملے گا تاریخ اگر ڈھونڈے گی ثانی محمد ثانی تو بڑی چیز ہے سایہ نہ ملے گا اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر دعائے اللہ تعالیٰ گج وج کے نبی دا میلاد منان دی توفیق عطا فرمائے اور جویں گج وج کے حضور دا جشن منائیے اسی طریقے نال اللہ گج وج کے سانو اپنیاں مسجداں آباد کرن دی بھی توفیق عطا فرمائے اور اعلان سماعت فرماؤ چلو ایک دو گزارشات پہلے عرض کر دینا
پہلے نمبر تے گزارش یہ ہے کہ اکثر اسی دیکھنے بھی ہاں اکثر جلوس دے اندر امن جڑا ہے اس نو برقرار رکھنا ہے، ٹھیک ہے نا جی، امن پاکستان دا اپنے گاؤں دا امن جڑا ہے انہوں مد نظر رکھ دیا ہویا جلوس دے شرکاء بھی اور جتنے بھی احباب شرکت کرتے ہیں چھوٹے بچے تو لگ کے بڑے تک ہر بندے دی ذمہ داری ہوندی ہے کہ کسی چیز نو نقصان نہ پہنچایا جائے، کسی انسان نو نقصان نہ پہنچایا جائے، کسی عمارت نو نقصان نہ پہنچایا جائے۔ نبی دے جشن دا جلوس ہے انج چلو جویں مصطفیٰ دے غلام چل دے ہوندے سن، ٹھیک ہے نا جی، اس طرح چلو جویں حضور دے غلام چل دے ہوندے سن، اور کسے سٹیج دے اوتے بھی کسے جگہ دے اوتے بھی بد امنی دا مظاہرہ نہیں ہونا چاہیے۔ اور لنگر شریف جس وقت تقسیم کیتا جائے، دیکھو لنگر نو پھینکنا یہ بہت بڑا گناہ ہے، لنگر شریف نو پھینکنا بہت بڑا گناہ ہے۔ اکثر ساڈے لوگ جس وقت جلوس ہوندا ہے شہراں چ بھی ویکھیا پنڈاں چ بھی ویکھیا کچھ کوٹھیاں تے چڑھ کے جوس سٹدے نے، کچھ جنابے والا اپنیاں چھتاں دے اوتے کھلو کے پیکٹ سٹدے نے تھلے، کچھ اپنے بوہیاں دے وچ کھلو کے لوگاں وال اس طرح سٹدے نے۔ یہ کم بالکل نہ کریا جے، یہ گناہ ہے، کیونکہ میرے نبی دے میلاد دا لنگر ہے، میرے نبی دے میلاد دا لنگر ہے۔ او بابا اسی تے سنی ادب والے ہاں، اسی تے غوث پاک دی 11ویں دا لنگر ہوے تے ایک تنکا تھلے نہیں ڈگن دیندے تے مصطفیٰ دے میلاد دا لنگر کیوں سٹدے ہو یار؟ میرے نبی دے میلاد دا لنگر کیوں سٹدے ہو؟ ادب دے وچ ساریاں چیزاں نے، ہاتھ دے وچ پھڑاؤ، ہر بندے دے ہر بچے دے ہاتھ دے اندر لنگر شریف جڑا ہے اس نو پکڑایا جائے۔ اور جشن میلاد مصطفیٰ دا مطلب ہرگز اے نہیں ہے کہ 11 اور 12 ربیع الاول دی درمیانی رات نو ڈیگ لا کے تے ڈانس کیتا جائے اور ڈیگ لا کے تے جناب والا اودے تے بھنگڑا پایا جائے تے نچیا جائے۔ جشن میلاد مصطفیٰ دا ہمیشہ مطلب اے ہی رہا ہے کہ مصطفیٰ دی غلامی دے اندر رہ کے اپنی زندگی جڑی اس نو بسر کیتا جائے، حضور دی غلامی دے اندر رہ کے اپنی زندگی نو بسر کیتا جائے۔ اج 11 ربیع الاول شریف رات 11 اور 12 دی درمیانی رات ہے، محفل میلاد مصطفیٰ ہے، ہر سال دی طرح تواڈے اس جگہ دے اوتے ہوندی ہے، مین بازار نزد بسم اللہ پبلک سکول کوٹ سوندا دے اندر فلیکساں وغیرہ لگیاں نے، تساں ویکھ لیا ہونا ہے۔ تے اس دے اندر جناب علامہ عمر زمان صدیقی صاحب بڑے اچھے خطیب نے، تواڈے کول رہ کے بھی گئے نے، ہر بندہ جاندا ہے انہاں دا بیان ہے، اور نال ہی جناب محمد ارشد نقشبندی صاحب خطیب اعظم تتلے علی انہاں دا بیان ہے، عظیم ثنا خان مصطفیٰ بھی ہے نے وچ، محمد ارشد تاری صاحب نے، قمر ظہور قادری صاحب نے، منیر احمد صدیقی صاحب نے، جناب علامہ قاری زاہد صاحب بھی آپ بھی انشاءاللہ تشریف فرما ہون گے، دیگر ثنا خان مصطفیٰ بھی نے۔ ایک گل یاد رکھیا جے، پاویں کسے دا جنہ مرضی جو مرضی معاملات ہون، اے نہ ویکھیا جے کون پڑھدا ہے پیا، اے ویکھیا جے کدی نعت پڑھدا ہے پیا۔ اللہ عمل دی توفیق عطا فرمائے، وما علینا الا البلاغ المبین۔